الحمد للہ الذی ہدانا للاسلام وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هدى للمتقین الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون وفي مقام آخر أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم العمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے بواضح بلند الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ جے تو رب رسول دی حدید کرنی تے کسے ولی دے پیران دی خاک ہو جا ولی رکھنا نہیں کتے غیر کوئی
आजज़ाना फरियाद है हक तआला जल्ला वहदहु ला शरीका लह मैं बंदा नाचीज़ नु जनाब दे सामने दीने हक सच बयान करने की तौफीक अता फरमावे और हक मजहब रखने वाले फकीरां दे वसीले नाल हर शर फितने तो अपनी रहमत दी रहमी बनाता फरमावे बिलखसूस नफ्स और शैतान दे फितने तो रहमी बनाता फरमावे। अजीज़म जनाब दे सामने खुतबा जुमातुल मुबारक दे जिस मुबारक उन्वान दे बयान करना है वो है फज़ाइल नमाज। बोलो सुभान अल्लाह। मैं कुरान पेश करांगा, नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीसां पेश करांगा, तो फिर इंशाअल्लाह अज़ीज़ बेनमाजी भी ये बयान सुनेगा तो इंशाअल्लाह नमाजी बन जाएगा। बोलो सुभान अल्लाह। दोस्ताने गिरामी, इन नमाज ही पहली वो इबादत है जिसका सवाल महशर वाले दिन हिसाब किताब वाले दिन सब दोबारा फरमाया जाएगा। नमाज ही वो इबादत है जड़ी गुनाह वास्ते ढाल बन जाती है। नमाज ही वो इबादत है जड़ी अल्लाह रब्बुल आलमीन को खुश कर देती है। नमाज ही वो इबादत है जड़ी बंदे नूं नेक साहिल मोमिन बंदा बना देती है। नमाज ही वो इबादत है जड़ी गुनाह तो बंदे नूं बचा लेती है। दोस्ताने गिरामी, अल्लाह का कुरान तेरे सामने पेश करना बिला तमहीद जरा बोल सुभान अल्लाह। सदके जावा मेरे मिल्लत दे नौजवाना तवज्जो फरमाना। मेरा रब जल्ल शानुहु कुरान पाक दे अंदर इरशाद फरमाता है हुदल लिल मुत्तकीन अल्लज़ीना युमिनूना बिल गैबि व युकीमूना अस्सलाता व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। मेरा परवरदिगार आलम इरशाद फरमाता है, फरमाया किताब यानी कुरान पाक परहेज़गारां वास्ते दे अंदर हिदायत है। युमिनून बिल गैबी जेड़े गैब ते ईमान रखदे ने, गैब नूं मनदे ने, व युकीमून अस्सलाता नमाज नूं कायम करदे ने, व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। अल्लाह रब्बुल आलमीन फरमाता है साडे दिते माल दे विचों साडी राह दे अंदर खर्च करदे नजर आउंदे ने।
تیسرے مقام تے سورۃ بقرہ کے اندر رب العالمین ارشاد فرماتا ہے حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ اللہ رب العالمین فرماتا ہے تمام نمازاں دی خصوصاً بیچ والی نماز دی یعنی نماز عصر دی بھی حفاظت کریا دے، تمام نمازاں دی حفاظت کریا دے۔ وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، اللہ رب العالمین دے حضور ادب نال کھڑے ہویا دے۔ قربان جاواں صدقے جاواں وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ۔ اللہ رب العالمین فرماتا ہے نماز شاہ کے مگر خشوع کرنے والوں پر صدقے جاواں قربان جاواں نماز کا مطلق ترک بہت سخت گناہ ہولناک عذاب ملے گا۔ اور سجنا جڑے قضا کر کے پڑھتے رہے انہاں دے بارے رب العالمین فرماتا ہے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ رب العالمین فرماتا ہے خرابی ہے انہاں نمازیاں واسطے جڑے اپنی نماز کو بے خبر نے یعنی فقط گزار کے اٹھ کے پڑھتے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حاجی صاحب بھی انہاں واسطے آئے جڑے قضا کر کے پڑھتے وقت گزر جانا تے پھر اٹھ کے کھڑے ہوندے نے نماز پڑھتے ہیں۔ اللہ فرماتا ہے خرابی ہے نماز۔ اللہ اکبر کبیرہ۔ تے جڑے عید دی بھی آ کے نہیں پڑھتے آتے کہڑی لوڑ نماز پڑھن دی آئی ہے گوڑ مسلم تے جڑا انج دا ملنگ ہوئے ہوندا نہ دین نال تعلق ہوندا ہے نہ علی نال تعلق ہوندا ہے نہ مدینے والے نال کوئی تعلق ہوندا ہے۔ دین نال علی نال مدینے والے دے نال اس سے تعلق ہوندا ہے جڑا نماز میں پڑھدیاں نظر آندا ہے۔ صدقے جاواں قربان جاواں میرے ملت دے نوجوانوں جہنم دے اندر ایک وادی ہے جن دی سختی تو جہنم بھی پناہ منگدی ہے اللہ بھی پناہ منگدی ہے۔ اس کا نام فیل ہے۔ قصدن جڑے نمازاں قضا کر کے پڑھتے نے وہ اس وادی کے اندر جان دے اس کے مستحق نے۔ اللہ رب العالمین فرماتا ہے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اللہ رب العالمین فرماتا ہے فرمایا انہاں تو بعد کچھ ناخلف لوگ پیدا ہوئے یعنی نالائق لوگ پیدا ہوئے جنہاں نے نمازاں ٹھکوزائی کر دیتا پڑھیں نہ نفسانی خواہشات کی اتباع کرتے رہے۔ اللہ فرماتا ہے عن قریب سخت سخت عذاب طویل شدید نام ملے گا۔ اللہ اکبر۔ جنہاں نے نمازاں میں ٹھکوزایا کر دیتا اللہ فرماتا طویل انہاں نو عذاب ملے گا سخت۔ غی یہ جہنم کے اندر ایک وادی ہے جس کی گرمی اور گہرائی سب تو زیادہ آوے۔ اس کے اندر ایک
جس دے اندر آگے جڑا ہر وقت بھڑکدا رہندا وے جدوں آگ بجھن تے ہوندی ہے اللہ رب العالمین اس کنویں نو کھول دیندا وے جہنم دی آگ پھر بھڑک اٹھدی ہے اللہ فرماتا ہے کلما خبت زدناہم سعیرا اللہ فرماتا ہے جب بجھن ہوگی انہوں پھر سے بھڑکا دینے اللہ اکبر کبیرہ او میرے ملت نوجوانا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار بات فرماتے ہیں حضور علیہ السلام کی مبارک بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا عرض کرتا ہے یا رسول اللہ دسو رب العالمین دے نزدیک سب تو زیادہ محبوب عمل کیڑا ہے حضور فرماتے ہیں کہ اللہ رب العالمین دے نزدیک سب تو زیادہ جڑا محبوب عمل ہے وہ نماز پڑھنا ہے حضور فرماتے ہیں جڑا نمازی نہیں نماز نہیں پڑھتا فرمایا ہوگا کوئی دین نہیں اللہ اکبر کبیرہ میرے ملت دے نوجوان اگر دین تے رہنا چاہنا ہے اپنے دین میں سلامت رکھنا چاہنا ہے پھر نماز میں قائم کرنا ہے بول سبحان اللہ نماز پڑھنا ہو رہے نماز میں قائم کرنا ہو رہے تو آنا مسجد کے اندر نماز پڑھنا ہے نماز میں تو پڑھ جاتا ہے پر نماز میں قائم نہیں کیتا چشتی صاحب نماز میں قائم کینے کرا گے میں کہ چلیا نماز میں قائم اد کرا گے تو نا فرمانی چھڑ دے رب العالمین دے حکمات دے پہلا دن لگ پہ بید بھی چھڑ دے گستاخی چھڑ دے ماں باپ کی نافرمانی چھڑ دے بے حیائی چھڑ دے رشوت چھڑ دے سود خوری چھڑ دے تے پھر آ کے مسجد کے اندر نماز پڑھ تے سمجھ نہیں تو نماز پڑھ بھی بیٹھا میں نماز قائم بھی کی بیٹھا تے جے تو اینا چیزاں نہ چھڑے برائیاں نہ چھڑے تے نماز ہی پڑھے تے آکھے میں نماز میں قائم کر لے اے نہیں ہو سکتا نہ اللہ نے قرآن فرمایا نماز میں قائم کرو بار بار فرمایا قائم کرنا کیوں فرمایا کہ برائیاں تو بچ کے نافرمانیاں تو بچ کے گستاخیاں تو بچ کے ماں باپ کی نافرمانی تو بچ کے جب نماز پڑھے گے پھر نماز کو قائم کر لیں گے بولو سبحان اللہ اللہ رب العالمین قرآن پاک میں ارشاد فرماتا ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر اللہ رب العالمین فرماتا ہے بے شک نماز منع کرتی ہے بے حیائی تو بری بات تو جدو تم نماز پڑھ لگ پڑے گا قسم خدا دی کر دیا نماز نیک صالح
فرمائے سنائیے مشکات شریف کی حدیث مبارک ہے صفحہ نمبر 58 کی روایت موجود ہے دوسری روایت کے اندر ہوگا حضور علیہ السلام نے ارشاد فرمایا جب بندہ نماز پڑھدا ہے اللہ رب العالمین دے حضور کھڑا ہوتا ہے تو اس کے جسم دے کوئی گناہ باقی نہیں رہتا صدقے جاواں میرے ملت دے نوجوان سندا جا اپنے ایمان میں تازہ کرتا جا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار فرما دے رسول خدا صلی اللہ علیہ وسلم سرکار نے ارشاد فرمایا اے میرے صحابہ کرام جس نے گھر کے سامنے نہر وگتی ہو اس نہر کے اندر ہر روز یعنی ہر دن 5 مرتبہ نہاوے غسل کرے کیا اس کے جسم میں میل باقی رہ جائے گا صحابہ کرام عرض کرتے ہیں یا رسول اللہ نہیں اس کے جسم میں باقی میل نہیں رہے گا حضور فرماتے ہیں اس طرح جڑا نماز 5 وقت ادا کرے گا ان کے جسم میں بھی گناہ باقی نہیں رہ جائے گا اللہ اکبر کبیرہ فرمایا جڑا 5 وقت نماز ادا کرے گا ان کے جسم میں بھی گناہوں والی میل باقی نہیں رہ جائے گی یار اللہ کا قرآن جو فرمایا ہے ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر فرمایا نماز منع کر دی ہے بے حیائی تو بھڑیا کرنا تو بولو سبحان اللہ صدقے جاواں قربان جاواں آقا نامدار صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قرۃ عینی فی الصلاۃ حضور فرماتے ہیں نماز میں محمد اکھاں دی ٹھنڈک ہے اللہ اکبر کبیرہ نماز میں محمد اکھاں دی ٹھنڈک ہے دوستان گرامی او کتنے خوش نصیب امتی ہونا ہے جڑا نماز پڑھ کے حضور علیہ السلام کی اکھاں میں ٹھنڈک پہنچاتا ہے او کتنا خوش نصیب امتی ہونا ہے جڑا حضور علیہ السلام کے قلب مبارک میں ٹھنڈک پہنچاتا ہے تے میں نہ جڑا پڑھدا ہے او ٹھنڈک پہنچاتا ہے تے جڑا اپنی نماز دے نیڑے نہیں جاندا نماز نہ پڑھ کے تو سرکار دے دل کو تکلیف دینا تے نو حیا نہیں آتی جے اوتر ٹھنڈک پہنچدی ہے پڑھن دے نال تے نہ پڑھن دے نال آمنہ دے نال کو تکلیف کیوں دیتا ہے حضور علیہ السلام غار دے اندر جان پھر بھی گنہگار مت یاد مسجد نبوی جان پھر بھی گنہگار مت یاد جہاد دے نال پھر بھی گنہگار مت یاد میرا شریف دے جان پھر بھی گنہگار مت یاد کہ کیسا بے وفا نبی ہے جب اپنا نبی یاد نبی فرماتا ہے قرۃ عینی فی الصلاۃ نماز میری آنکھاں دی ٹھنڈک جیڑا پڑھدا ہے وہ حضور علیہ السلام کو ٹھنڈک پہنچاتا ہے واقعا اللہ رب العالمین تینوں میں پکا سچا نمازی بنا دے دعا قربان جاواں میرے ملت دے نوجواناں تو فرمانا مشکات شریف صفحہ نمبر 58 کی روایت موجود ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار بار بار رسالت کے اندر حاضر عرض کر دیں یا رسول اللہ وضحا دے چہرے والا واللیل دی زلفاں والا علم نشرہ دے سینے والا
مسعود رضی اللہ تعالیٰ عنہ سرکار عرض کرتے ہیں یا رسول اللہ والدہا دے چہرے والیا سونے آئندے تو بعد حضور علیہ السلام نے ارشاد فرمایا اپنے ماں باپ دی خدمت کرنا ہے رب العالمین دا محبوب عمل ہے۔ آپ عرض کرتے ہیں یا رسول اللہ اس تو بعد حضور علیہ السلام نے ارشاد فرمایا رب العالمین دی مبارک بارگاہ دے اندر فی سبیل اللہ جہاد کرنا ہے رب دا محبوب ترین عمل ہے۔ سبحان اللہ، ذرا بول مزے نال سبحان اللہ۔ ہاں اچھی بولیا کرو، کوئی گل نہیں، لائٹ چلی گئی ہے، ایمان والی لائٹ جڑی ہے اپنی سلامت رکھیا کرو، آکھو سبحان اللہ۔ دوستان گرامی، حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماندے نے کہ میں حضرت امیر المومنین عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال بیٹھیا سی، آپ سرکار وضو فرما رہے سن تو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے فرمایا میں عثمان غنی نے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نو اسی طرح وضو کر دیا ویکھیا، بولو سبحان اللہ، کہ حضور علیہ السلام نے فرمایا جڑا میرے وضو دی طرح وضو کرے، وضو فرما کے فرمایا ظہر دی نماز ادا کرے تو فرمایا عصر اور زور دے درمیان جتنے بھی گناہ نے اللہ رب العالمین اس دی معافی عطا فرمائے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا عصر دی نماز پڑھتا ہے صحیح وضو کر کے، فرمایا عصر اور مغرب دے درمیان جیڑے گناہ ہوندے نے وہ رب العالمین معاف فرما دیتا، حتیٰ کہ حضور علیہ السلام نے ارشاد فرمایا جڑا عشاء دی نماز پڑھدا وے صحیح کامل وضو کر کے تو حضور علیہ السلام نے ارشاد فرمایا عشاء اور فجر دے درمیان جڑے گناہ ہوندے نے رب العالمین اس دی معافی عطا فرما دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ایتھے ایک گل ذہن وچ رکھیا جے، اے او گناہ نے جنہاں دا تعلق صرف رب نال ہے، اونا گناہاں دی معافی ہرگز نہیں ہونی جنہاں دا تعلق بندیاں دے نال ہونا ہے، یعنی حقوق العباد دے نال۔ ایک نے حقوق اللہ، ایک نے حقوق العباد۔ حقوق اللہ رب العالمین اپنے فضل دے نال اپنے محبوب دا صدقہ معافی عطا فرما دے گا، مگر اگر تسا کسے بندے دا حق کھادا ہویا، کسے تے ظلم کیتا ہویا، یتیم دا حق کھادا ہویا تے اوتھے معافی نہیں ملنی۔ اللہ اکبر کبیرہ، جنہ چر وہ ادا نہ کیتا۔ دوستان گرامی، حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی قندیل نورانی شہباز لامکانی رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دی مبارک بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا، ادب دے نال عرض کردا ہے حضور میں بڑے غریب ہاں، گھر دے اندر بڑی تنگی ہے، بڑی غربت ہے، دعا نہیں سنیا فرما دیندا، گھر دے اندر خوشحالی آ جائے۔ اللہ اکبر کبیرہ۔ تو حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی آپ فرما دینے او بیلیا کدھر تیرا گھر راستے دے اتے دا نہیں؟ کہندا حضور جی راستے دے اتے وے۔ تو آپ نے فرمایا لگدا تو گھر دے اندر چار دیواری نہیں کیتی، یعنی پردہ نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ آندا حضور پردہ نہیں ہے۔ آپ نے فرمایا جا گھر دا پردہ اپنا قائم کر لے، تیرے گھر دے اندر خوشحالی آ جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ وہ بندہ جاندا وے جا کے اپنے گھر دا پردہ قائم کردا وے، یعنی گھر نو پردے دے اندر رکھدا وے تاکہ کسی غیر دی نگاہ میرے گھر دے اندر نہ جاوے۔ اللہ اکبر کبیرہ۔ انوار البیان دے اندر اے روایت موجود ہے، حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی
رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی مبارک بارگاہ دے اندر وہ شخص کچھ عرصے تو بعد حاضر ہویا، تحفے تحائف نذرانے لے کے حاضر ہویا، بڑا امیر ترین بندہ بن گیا۔ آپ نے فرمایا بیلیا خیر ہے، آندے حضور جدوں دا تواڈے کولوں گیا وا ہو کے دعا کرا کے اللہ تعالیٰ نے مہربانی فرما دیتی ہے، گھر دے اندر خوشحالی آ گئی ہے، برکتاں ہی برکتاں ہو گئیاں نے، رحمتاں ہی رحمتاں ہو گئیاں نے۔ عرض کردا حضور ایک ذہن دے اندر سوال پیدا ہے بڑے عرصے دا، جدوں دا تواڈے کول گیا ہوں نہ تساں ہاتھ اٹھا کے دعا فرمائی سی، نہ کوئی تعویذ لکھ کے دتا ہوئے، بس اینا فرمایا کہ جا اپنے گھر دا پردہ قائم کر لے، تیرے گھر دے اندر خوشحالی آ جائے گی۔ اللہ اکبر کبیرہ، ان دے اندر کی راز ہے؟ تو حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی آپ سرکار فرماندے نے فرمایا بیلیا یہ میں تاں آکھیا سی تاکہ کسے غیر دی نگاہ تیرے گھر دے اندر نہ جاوے، کسے بد نظرے دی نظر تیرے گھر دے اندر نہ جاوے، بے نمازی دی نگاہ تیرے گھر دے اندر نہ جاوے۔ تو گھر دا پردہ قائم نہیں سی کیتا، ساریاں دی نظر تیرے گھر دے اندر جاندی سی تے گھر دے اندر نحوست ہی نحوست رہ گئی سی، رحمت نہیں سی ہے۔ ہن جدوں دا تو حضور علیہ الصلوۃ والسلام دی شریعت تے عمل کیتا وے، اپنے گھر دے پردے نو قائم فرمایا وے تے رب العالمین نے برکتاں دے نال گھر نو بھر دتا وے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ملت دے نوجواناں تے جے انہاں لوگ جڑے مبارک لوگ سن وہ دین نبی دے انہاں تے عمل کرن، حضور علیہ الصلوۃ والسلام دی شریعت تے چلن، انہاں دے گھراں دے اندر برکتاں رحمتاں آ سکدیاں نے۔ تو میں چلیے تے تیرے میرے گھر دے اندر بھی خوشحالی آ سکدی ہے۔ اللہ اکبر کبیرہ، بولو مزے نال سبحان اللہ۔ ایک شعر اس بعد اجازت، بولو مزے نال سبحان اللہ۔ بھاگاں والیو نام جپو مولانا مولانا، بھاگاں والیو نام جپو مولانا مولانا۔ وہ کیڑا نام ہے؟ وہ یہ ہوئی نام ہے اللہ رب العالمین دے مبارک حکمہ دا نام ہے۔ حضرت پیر سید مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ، داتا علی حجویری، خواجہ اجمیری تے میاں شیر ربانی، یہ سارے اللہ دے ولیاں نے اللہ دے حکمہ والے نام نو جپیا وے تے قسم خدا دی کر کے آنا رب العالمین نے نہ پاکاں نو شاناں دے نال نواز دتا۔ جے تو میں اللہ رب العالمین دے حکماں دے نام نو جپاں گے، یعنی اپنے جسم تے لاگو کران گے تے تیرے میرے گھر دے اندر بھی خوشحالی آ جائے گی۔ دعا ہے اللہ رب العالمین تینوں مینوں عمل دی توفیق عطا فرماوے، 5 وقت نماز پڑھن دی توفیق عطا فرماوے، اپنے والدین دی خدمت کرن دی توفیق عطا فرماوے، اور حضور علیہ الصلوۃ والسلام تے مبارک اسوہ حسنہ تے کامل طور تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔